السلام علیکم. الحمدللہ فرام اسکلز فاؤنڈیشن بیک ٹو ہوم. اور راستے میں اسی جگہ سے تھوڑا سا آگے سرائے کی بہنوں کے ساتھ ایک نشست ہوئی, وہ آپ سے شیئر کرتی ہوں. ماشاء اللہ ماشاء اللہ ماشاء اللہ, سارے کو آنے نے دا سبحان اللہ. اچھا تے کہڑے لے پڑھتے ہوندے وے؟ ایک پڑھتے ہوندے وے آخری دو آیات کیویں پڑھتے ہوندے وے؟ کہڑے ٹائم پڑھتے وے؟ صبح ٹائم پڑھتے وے. اچھا صبح شام پڑھتے وے. اگر تسا صرف ایک شام کوئی پڑھ گنو تاں ہی کافی ہے. صرف شام کوئی پڑھ گنو نا وہی کافی ہے. نبی کریم صلی اللہ علیہ وسلم دے بہت سارے فرامین ہیں, بہت سارے احادیث ہیں, آپ نے ان دی بہت فضیلت دسی ہے. تو کو پتہ ہے پہلی وحی قرآن دی کیڑی وحی آئی؟ اقرأ بسم ربک الذی خلق. عمرہ کر کے آئے وے غار ہیرا, زیارت کیتی ہو سی گئے وے غار ہیرا. اقرأ بسم ربک الذی خلق. غار ہیرا اس جڑی پہلی وحی آئی ہے. تے اے ان دے بعد اچھا جڑا سارا قرآن ہے نبی صلی اللہ علیہ وسلم کو کہیں ویلے گھر وچ, کہیں ویلے میدان وچ, کوئی بازار وچ, کتھیں اللہ دا حکم ہوندا ہے فرشتہ اتے رہندا ہے, جبریل آویندا ہے, آپ دے اتے نازل تھیندی ہے سورت آیت. تے جڑی اے سورہ بقرہ دے آخری دو آیات ہیں سبحان اللہ, انہاں دی تو کو میں شان دساں کہ اے واحد دو آیات ہیں. اے آخری قرآن دیا سورہ بقرہ دیا دو آیات اے قرآن دا کلھا او حصہ ہے کہ جڑا دو پھیری نازل تھے, دو دفعہ. باقی سارا قرآن ایک دفعہ نازل تھے. ان دی شان دیکھو اللہ نے دو دفعہ, ایک دفعہ زمین دے تے ایک دفعہ آسمان دے, دو دفعہ نبی صلی اللہ علیہ وسلم کو ایندا وحی کر کے تحفہ دیتا گئے. ایک دفعہ جبریل آسمانوں آئے, آ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال بیٹھے. اچانک آسمان تو آواز آندی ہے, جی میں دروازہ کھل دے زور دا آواز آندی ہے. نبی صلی اللہ علیہ وسلم اتنے دے دن کہ اے کیا تھے, کیڑی شے دی آواز ہے؟ اچانک آواز آوے اسیں دے دیں نہیں دیا دے. اتو جو آواز آئی ہے اللہ دے نبی اتنے نظر چاہ کے دے دن کتوں آواز آئی ہے, کیا تھے؟ جبریل علیہ السلام فرمینے اللہ دے نبی اے آسمان دا دروازہ کھلے. اللہ نے اتو ایہو جیاں فرشتہ نازل کیتے, ایہو جیاں ایک فرشتے کو بھیجے جڑا آج تک کہیں نبی واسطے کہیں کم واسطے نہیں نازل تھیا, نہیں اترا. دیکھو کہ ایک اللہ نے ان کو این آیات نازل کرن واسطے ان فرشتے کو روکا آیا. او فرشتہ اے پیغام گھن کے جڑا تواڈے کول آندا پے این دے کولوں پہلے او کدیں زمین دے آیا ہی کہ نہیں. اللہ نہ او پیغام نہ او فرشتہ کیڑی شان والا ہے. ول جڑے لے او فرشتہ آندے اللہ دے نبی کو فرمیندے کہ اللہ دے نبی اے اللہ تعالیٰ نے دو آیات بھیجن تواڈے تے تواڈی امت واسطے تحفہ ہے. اے دو نور ہیں, دو نور روشنی جڑے آدھن نہیں میں ہاں دی گھٹن ہے, دل دے غبار ہے, پریشانی ہے, اے نور ہی وے. تو ستوا کو اے یاد ہوئن توڑے گھر رہے اے قرآن موجود ہے, اے دو آیات وچ موجود ہیں, ان دے باوجود تو ساندھا رہے چھو اے ساری اپنی کو تاہی ہے. اے دو آیات چھڑیاں دو آیات اے نور ہیں, نور اے مراداں پوری کرن والے ہیں. کل اساں گئے سے جہانیاں پیر اٹے گھٹے والا مشہور ہے, تسیں سنا اسی پتہ اللہ نہ کرے کرنگیاں ہو وہ اعمال دا ضیاء ہے. اے دو جڑیاں آیات ہیں, اے جڑیاں دو آیات ہیں اساں اٹے گھٹے والے پیر کول کہنا گیا سے اتھاں ادھیں بستی اچ گیا سے جی ہاں. تے کیونکہ اللہ اکبر اللہ نے شرک معاف نہیں کرنا جیڑا کہیں بندے کول امید رکھیں دے. اچھا یہ جڑا پیری فقیری والا چکر ہے نا اسلام وچ کہ نہیں, اسلام وچ پیری فقیری والا چکر کہ نہیں. اسلام وچ کیا ہے؟ قرآن تے حدیث, قرآن تے سنت. ولی ہیں او بھی ہوں رستے دے چلے نے جڑا نبیاں نے چلائے. اللہ دے ولیاں دا جڑے انکار کہ نہیں, جڑی انبیاء دی دعوت آئی اوہ اولیاء دی دعوت آئی. یہ جڑی پیری فقیری بعد وچ نکلی ہے رب کعبہ دی قسم کہ نہیں تساں اپنے پیر کولوں ون کے نا غسل طہارت دا طریقہ چا پوچھو نہ آندا ہوسی. ول تساں انہاں کول ون کے نماز تے سنو نہ آندی ہوسی. انہاں کو نماز چھڑی سنواویں تے طریقہ ہی چھوڑو زبانی سنواویں چا نہ آندی ہوسی. انہاں کو سورہ فاتحہ دا ترجمہ سناؤ نہ آندا ہوسی. مگر تساں انہاں کو وہ ہے کہ ایک بندے دا انٹرویو آیا پیا ہے اج کل سوشل میڈیا دے اتے, اور دسینا پیا ہے کہ میں 30,000 دی کتھیں نوکری کرے نہ ہمیں ہر ویلے مالک دے جھنکیاں سننا ہمیں اتے میرے بال دے سارے کرائے دے مکان چ رہنا ہمیں میری 30,000 نال بالاں دا سکول مکان دا کرایہ بل پورا نہ تھیندا ہے, بہت تنگ ہمیں.
اخیر کہیں دوست مشورہ دیتے بھئی میں آج کہیں کاروبار چاہتے کو وہ لینا میں کو 2-4 سلاں سٹ دیتن کہ تئیں پہاڑی دے کوئی اچھی جا دے کوئی ٹکانا بنا دیتی سی بھئی تو تھیں بائے میں تیرے کو لاساں لوگ ریسن ایکھیں وال راستے آمدنی ہوں وڈا اچھی جا والا پیر مشہور ہے وہ آدھا پئی ہوں میرے اپنے گاڑیاں ہی ہیں اپنے مکان ہی ہیں اپنے دکاناں ہی ہیں اپنا سب کچھ ہے کاروبار جڑا ہے نا آدھے نہیں دے کوئی پیسے دی لوڑ کہ نہیں بھئی آدھے ہر کاروبار واسطے پیسہ ہوئے اے بغیر پیسے دے کاروبار ہے اللہ اکبر ساری جہالت ہے سارے گھر اللہ دا کلام موجود ہے پیارے نبی صلی اللہ علیہ وسلم کو جڑے فرشتہ آئے وہ آ کے کیا آدھے وہ آدھے کہ اے دو ایک تو تحفے ملتے پن ایک سورت فاتحہ دا تحفہ تے اے سورہ بقرہ دے آخری 2 آیات دا تحفہ جیڑا انہاں چکا ہی نالی بھاویں سورت فاتحہ پڑھ کے بھاویں اے 2 آیات پڑھ کے تے جیڑا دوہیں چا پڑھے سبحان اللہ انہیں تو ڈھیر قبولیت جیڑا دوہیں چا پڑھے اب ہمیں کوئی ایک چا پڑھے پڑھ کے رب کو دعا منگے وہ فرشتہ ضمانت دینے کہ میں کو اللہ نے بھیجے نبی صلی اللہ علیہ وسلم کو وان کے سنوا دے کہ اپنی امت کو ڈسا دیو جیڑا سورت فاتحہ یا سورہ بقرہ دے آخری 2 آیات پڑھ کے جیڑی دعا منگسی اللہ انہی دعا قبول کرے سی ڈساؤ ہن کیڑے جہاں پیر تیل کول ویسو کیڑی دربار تو ویسو اللہ دا دربار سب تو وڈا ہے مالک الملک او جیندے کن دے اتے فیکون تھی ونجے کلام ہل بصر جڑا اللہ دے حکم دے اتے ایک امر اللہ دا حکم جڑے ہوئے نا کہ شے تھی ونجے تھی ویندی سارے اکھ جھپکن کول بھی زیادہ تھوڑے ٹائم وچ اکھ جھپکن دا چوکھا ٹائم ہوندے ایندے کول بھی جلدی او کم تھی ویندے اللہ دا کلام سچا ہے اللہ دا نبی سچا ہے اندے اللہ دے وعدیاں کو کوئی سچا نہیں تھی سکدا من اصدق من اللہ قیلا اللہ نے قرآن میں پوچھے کوئی اللہ کو نہیں سچا ہے ومن اصدق من اللہ حدیثا اللہ کو نہیں سچی کہیں دی گال تھی سکتی ہے اون رب دا وعدہ ہے کہ جیڑا سورہ بقرہ دے آخری 2 آیات پڑھ کے دعا منگسی ان دی دعا قبول تھی سی ان دے دل دے جڑا غبار ہے جڑا اندھیرا ہے جیڑی تنگی ہے جیڑی پریشانی ہے او اے 2 آیات پڑھ کے منگسی رب کو او دور تھی ویسی اللہ ان کو نور دکھا دے سی اندھارے دے وچ پریشانی دے وچ تنگی دے وچ نور تے بصیرت کو حاصل تھی ویسی سبحان اللہ اے گھر بیٹھے ڈائریکٹ کال ملا اللہ کو ایکسچینج تے میرے درمیان پاس ورڈ کوڈ دی لوڑ کہنی سیدھی اللہ کو کال ملا اے اساں جڑے واسطے وسیلے بنائے ہیں میں تو کوئی دساں میں تو کوئی آیات پل پڑھ کے سنے نہیں تاکہ تسی محبت نال سنو تا کوئی ترجمہ بھی سنے نہیں جڑا کہ اہم ہے پیا کہ جنہیں اتنے سارا ذہن ہو سی اساں او ذہن چ رکھ کے پڑھسوں تا مقصد پورا تھی سی لیکن میرے بھیڑی سبحان اللہ تساں آ دے کہ منگ دے اللہ کول ہیں اے اٹا گھٹا کرن وینے کیا کرے نن کہ بھئی اللہ دے نا دی اتھائی ون کے کرے سوں بھئی اتھا نہیں تاکو اللہ نے آکھے اللہ نے تا کیا آکھے کہ تساں اپنے رشتہ داراں کو اپنے قریبیاں کو انذر عشیرتک الاقربین قرآن دا کیا فیصلہ ہے سب تو پہلے اپنے گھر دے وچ اپنے قریبی رشتہ دار صلہ رحمی دا مطلب یہ ہے کہ اپنے قریبی رشتہ دار بل اپنے ارد گرد والے حق ہمسائے اپنے خاندان وچ تساں اتھو چھوڑ کے اتھا ویندے وے بل آکو کہیں دے نا دی ایک واقعہ میں تو سنواں ایک صحابی آیا آدھے اللہ دے نبی میں منت منی ہامی کہ فلانا ایک جا ہے ان دا نا ہے بوانا جی میں آکو چاہے جہانیاں انہاں دا ہے بوانا ایک جا ہے ان دا نا ہے بوانا اللہ دے نبی میں منت منی آئی میں اٹھا وان کے اٹھ ذبح کرے سا اللہ دے نبی فرمائے اچھا اے دسا کہ تو منت جو منگی ہاوی اللہ دے نا دی جی اللہ دے نا دی منت ہے ٹھیک ہے اچھا ہکو ایو کافی کیا نہیں کیا اے دسا اتھا کوئی بے آ کے اون جا دے کوئی غیران دے نا دے کہیں پیر دے نا دے کہیں بت دے نا دے کوئی شکرے نے اون کے کہنا آپ نے فرمایا جڑی جوہار تو ویسے اون جوہار دی تا کوئی مشہور کہنی کوئی یارویں کوئی چلا کوئی عرس اون جوہار دا تا کوئی مشہور کہنی نہیں اللہ دے نبی نہ اون جوہار ایو جیاں کم کوئی تھیندے نہ اون جا دے ایو جیاں کم کوئی تھیندے بس میں اون جا دی خواہش منی آئی اللہ دے نبی نے فرمایا جل ہے بھی صرف اتھا اللہ دے نا دی وال بے شک اتھا کر اتھا کر ٹھیک ہے
बल तो अपनी उत्थां वन के नज़र पूरी कर सकते हैं, लेकिन जड़े ले कहीं जा दे उत्ते भावें मुल्तान होवे, भावें सखी सरवर होवे, भावें लाहौर होवे, भावें जहानिया होवे, कहीं जा दे उत्ते आके पीरां दे नां दे, वलियां दे नां दे, भावें इमाम हुसैन दे नां दे, भावें अली दे नां दे, भावें कहीं दे नां दे आके उत्ते नबी दे नां दे आके उत्थां कोई देग वंडे सी, कोई ज़िबा करे सी, ओ हराम थी सी, ओ जैस कहनी, क्योंकि अल्लाह ने कुरान विच फरमाया वमा उहिल्ला बिही लिगैरिल्लाह। ए ईमान दी कमी है, सिर्फ ऊ सूरत जायज़ है। ही मस्ते सदका खैरात भी उन्हां जुहारां च करो जिन्हां जुहारां च गैरां दे नां दे लोग देगा ना पकेंदे होवन, जिवें मुहर्रम दा डहाका, इवें बे जुहारां रब्बुल अव्वल दे विच मिला ए लोग करे ने ना, उन्हां जुहारां दे विच करना ही वास्ते जायज़ कहनी। अल्लाहु अकबर कबीरा। ते सुभान अल्लाह जेड़ियां एडू आयात हैं आमन रसूल ते ला युकल्लिफुल्लाह, ये सिर्फ क्या है, अल्लाह ताला क्या फरमाते, आमन रसूल बिमा उन्जिला इलैहि मिर रब्बिही वल मुमिनून। रसूल आमन रसूल, रसूल ईमान ले आए, वल मुमिनून ईमान वाले ईमान गिनने केड़ी शे दे उत्ते, आमन रसूल बिमा उन्जिला इलैहि मिर रब्बिही वल मुमिनून कुल्लुन आमन बिल्लाह। सारे किंदे उत्ते ईमान गिनने, अल्लाह उत्ते। अल्लाह कोल ईमान गिनने दा क्या मतलब है, अल्लाह दे उत्ते ईमान गिनने दा मतलब है अल्लाह दे उत्ते ईमान गिन के अमल दा मतलब है कि सारे भरोसा तुस हुंदे उत्ते करे सो। देखो अल्लाह रोक भी गिनदे, अल्लाह परेशानी भी देंदे, अल्लाह आस बेंदे। जेड़ा बेटे पुत्र मिलन दा जेड़ा वक्त लिखा है ना, उन वक्त च मिलने, बस इंसान जल्दी करके पीरा फकीरां कोल वन के अपना ईमान कमज़ोर करेंदे। अगर वो बह के घर उहू तरीके दे उत्ते जेड़ा नबियां दा तरीका है, जेड़ा वलियां दा तरीका है, अगर वो उहू तरीके दे उत्ते अमल करेंदे तो घर बैठे जेड़ा वक्त लिखा खड़े उंदे उत्ते उंदी मुराद पूरी थी सी। आमन रसूल बिमा उन्जिला इलैहि मिर रब्बिही वल मुमिनून कुल्लुन आमन बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही। एहन ईमानियात, ईमान दे अज्जा जिको ईमान मुफस्सल ते ईमान मुजमला देवे, वो क्या है, अल्लाह दे उत्ते ईमान, फरिश्तियां दे उत्ते ईमान के बरहक मखलूक है, अल्लाह ताला ने उन्होंने पैदा कीते और अल्लाह दे फरमा बरदार मुकर्रब बंदे हैं। उन्हें चो अल्लाह ने जिंकू जिंकू जेड़े काम उत्ते मुकर्रर कीते ओ करेन, जेड़ा उन्हां को हुक्म दिता गया उनदे पाबंद हैं। कुल्लुन आमन बिल्लाहि व मलाइकतिही व कुतुबिही व रुसुलिही ला नुफर्रिकु बैन अहदिम मिर रुसुलिही। असां कहीं नबी दे दरमियान फ़र्क नहीं से करेंदे कि सारे तो सिर्फ नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम हैं ते पहले जड़े हैं ओ कहना हन या ओ घट नहीं, सब को अल्लाह ने मकाम ते मर्तबे दिते ते अल्लाह ताला ने सारे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम को आखिरी नबी ते रसूल बनाया। ये आपको मर्तबा मिले जो नबिया कहीं को नहीं मिला। इमें मूसा अलैहिस्सलाम को अल्लाह ने कलाम किते कलीमुल्लाह बनाए, ईसा को अल्लाह ने रूहुल्लाह फरमाए, अल्लाह दी तरफों भेजिए रूह, सुभान अल्लाह। इब्राहीम को अल्लाह ने खलीलुल्लाह बनाए। अच्छा देखो ये नबी किंदे वास्ते देने हन, किंदे वसीले देने हन, बुढ़ापे दे विच बीवी बांझ है, आप बुजुर्गन भावें इब्राहीम अलैहिस्सलाम होवन ते भावें ज़करिया अलैहिस्सलाम होवन, बुढ़ापे दे विच मायूसी दे विच कमजोरी दे विच उन्होंने दसाओ क्या बाबा आदम दा वास्ता दिता आई या सैयदना नूह दा वसीला दिता आई, किंदा सदका किता आई, केड़े दरबार दे गए हन, किंदे मज़ार दे गए हन। अल्लाह उथई मेहराब अल्लाह ने फरमाए कि उथई हुनालिका दआ ज़करिया रब्बा, उथई कहीं मेहराब दे ना गए, कहीं दरबार दे ना गए, उथई मुसल्ला बिछा के मुसल्ले दे उत्ते रब को पुकारा। मरियम सैयदा मरियम को अल्लाह ने बेटा बगैर खावन दे ईसा अलैहिस्सलाम बिन बाप अल्लाह ने अता किता, ओ केड़ी दरबार दे गई, उनको अल्लाह बेमौसम फल देंदा है, ओ केड़े बादशाह कोल गई, पूछा मरियम अन्ना लकी हादा, इसे पुत्ते को कित्थों मिलदा पे,
قالت هو من عند الله سبحان اللہ. إن الله يرزق من يشاء بغير حساب. هنالك دعا زكريا ربه قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء. اللہ تو مریم کو بن موسم پھل دے سکدے، میں کو بڑھاپے دے وچ تو کیا بیٹا نہیں دے سکدا. اللہ نے فرمایا تے میرے کو منگے میں او تے کو بیٹا دے ساں جڑا نبی ہو سی، جڑا نیک ہو سی، جڑا حیاتی والا ہو سی، جن دے نا دیاں کوئی پہلے نا والا نہ ہو سی. لم نجعل له من قبل سميا. جن دا ہم نام نہ اج تک گزرا ہو سی. یحییٰ انہیں کو پہلے کہیں دا نا ہی نہ ہے یحییٰ. اللہ نے ایسا بیٹا دیتا کہ انہیں نا دا پہلے کوئی ہے بھی نہ، کوئی آیا ہی نہ، کوئی تھی ہی نہ. لم نجعل له من قبل سميا. اے ہے رب تے ایمان، جیڑا رب بغیر ماں باپ دے آدم کو پیدا کر سکدے، جیڑا بغیر باپ دے عیسیٰ کو پیدا کر سکدے، جیڑا رب او رب جیڑا ماں باپ کول تے کو پیدا کر سکدے، کیا او تیرے کول تیری اولاد دے نسل کو پیدا نہیں کر سکدا؟ اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. لا الہ الا اللہ. اے ہے لا الہ الا اللہ کہ اللہ تیرے سوا کوئی نہیں کر سکتا. صرف کرن والا پالن والا تو ہے، دیون والا تو ہے. اسا کو اپنے کول ہی منگان والا بنا. کتنا عرصہ جتیاں گھسین لوگ کہیں کو ون کے، حتیٰ کہ دیسی گھی دے ون کے دیوے بلین، سرسوں دے تیل دے بالٹیاں بھر کے وینن، اٹے تے گھٹے چاہ کے وینن، پکویے گھن خاص الخاص پہلے وچوں پیر واسطے نکل دے. اوندا گھر بھرنا پیر دا اتھا ٹھکانا ہی کہ نہیں. او آپ بیرون ملک رہندا پے، او جلے عرس آندے او اونلے ٹکٹ کروا کے آندے مریداں کو دعا دے من واسطے آندے کہ مریداں دی دعا دے نال آندے. اللہ اکبر کبیرہ. چھلا وڑاندے. انا للہ و انا الیہ. سورہ بقرہ دے آخر آیات دیکھو اللہ اتے ایمان دا وعدہ ہے. جلے تساں اللہ اتے ایمان دا اقرار کریں دے نا اللہ عطا کر دیں دے. کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا. اللہ جیڑا تیرا حکم ہے نا ساکو قبول ہے. اسا سنے سے، اسا پڑھے سے، اسا اندر تے ایمان گھننا ہے. بھاویں اوکھا ہے، بھاویں سوکھا ہے، بھاویں مشکل ہے، بھاویں رکاوٹ ہے، اللہ اسا تیرے حکم دی پامالی نہیں کرنی. سبحان اللہ. اوہوں وقت تے پتر مل سی، بس اے درمیان وچ جلدی کر کے ایڈے آڈے ون کے تو اپنا ایمان ضائع کرے سے. اللہ امتحان گھن دے. کیا ایوب علیہ السلام دا امتحان نہ گدا ہے؟ کتنا عرصہ بیماری وچ مبتلا رہے ایوب علیہ السلام. کتنا عرصہ بیماری وچ نبی کتنا عرصہ مبتلا رہے. حتیٰ کہ آدن اللہ ہن تو شیطان میرے ایمان دے پچھو ہے. مسنی الشیطان. ہن تو اللہ میں کو میرے اولاد، میرا مال، میرے اہل و عیال اللہ سب چلا گئے. میں صابر شاکر ہاں اللہ. ہن تو شیطان میرے ایمان دے در پہ ہے اللہ. اے چیز میری ضائع نہ بنجے اللہ. ہن تو میری مدد کر. اللہ نے کیویں شفا دی؟ اٹھائیں. کہیں دربار دے نہ گئے، کہیں مزار دے نہ گئے، اٹھائیں. اللہ نے فرمایا ارکز برجلک ھذا مغتسل بارد و شراب. اتھائیں تو پیر مار. ایک ایمان ہے ہاجرہ دا، سیدہ ہاجرہ دا، جے اللہ دے ایمان رکھ کے وادی غیر ذی زرع دے وچ ویرانے دے وچ سیدنا ابراہیم کو کیا آدم میں کو کیندے حوالے کر کے ویندا پے. اللہ کیندے حوالے کر کے ویندا پے. او ہاجرہ دی دوڑ کو اللہ نے ہر حاجی دے عمرہ کرنا دے فرض کر دیتے. ان الصفا والمروة من شعائر اللہ فمن حج البيت أو اعتمر فلا جناح عليه أن يطوف بهما. سبحان اللہ. یہ واسطے اللہ نے فرمایا، اللہ نے نہیں دیکھا کہ کوئی مرد ہے یا کوئی عورت ہے.
اللہ اے نہیں دے دا، اللہ اے دے دے کہ محنت کرن والا کون ہے، ایمان کیندا مضبوط ہے، عمل کیندا نیک ہے، اللہ اے دے دے کہ کیندا عمل مضبوط ہے، ول اللہ بھاویں او عورت ہی ہوے ان کو درجے چ بلند کر دیندے۔ انبیاء دی سنت کو جائیں جاری کیتے، عورت دی سنت کو رب نے ہاجرہ دی سنت کو جاری کر دیتے۔ سبحان اللہ، ہی واسطے اللہ نے فرمائے لیس الذکر کالانثی، عورت ہوندی ہے مرد دی طرح نہیں ہوندی، انہا مطلب ہے کہ عورت ود بھی تھی سکتی ہے۔ اللہ کہیں عورت کو لوگ کم کر گنوا دیں دے جڑا مرد ہی نہیں کر سکتے۔ اللہ اکبر کبیرہ، جڑا یہ تعمیر کریں دے پہ ہیں ادارہ ماشاءاللہ بہت بڑا ادارہ کہ جن دے وچ 6 کنال دے وچ مسجد، مدرسہ، سکول، کالج، ہاسٹل، اتنا بڑا منصوبہ جڑے لوگ دے دینو کیا دن لیس الذکر کالانثی، کہ ایک عورت ایک عورت ایک کم کریں دی پئی ہے، ایک کم دا کئی بڑے بڑے مرد نہیں کر سکے۔ تو میرے بھینی تساں بھی ای کم دے وچ میرے نال ہم قدم تھی ونجو، یہ تاری کوشش ہے، تاری محبت اللہ تعالی نے ورثہ کو ملوا دیتے۔ محبت تا کوئی مول نہیں ہوندا، کوئی بدلہ نہیں ہوندا کہ اللہ تعالیٰ کتھوں کتنے لوگ ہیں کہ جتنا میں نہیں بن سکتی تے کی میں تاری ایک چاہتے ہوتے اللہ تعالیٰ نے بھیج دیتے۔ سبحان اللہ، اللہ تعالیٰ ساری یہ ملاقاتاں قبول کرے، اللہ تعالیٰ ان ادارے کو تارے واسطے تو ان ادارے واسطے خیر دا ذریعہ بناوے، خیر دا ذریعہ تے ان دے واسطے کیا ہے کہ اساں اپنی جان مال جڑا کچھ سارے کولے اساں ان دی تعمیر وچ لاؤں، ایک ایک اینٹ مانا رکھ دیے، ایک ایک اینٹ، یہ سارا ایمان مضبوط ہو سی، ساری عمل دی قبولیت ہے۔ لا نفرق بین احد من رسوله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير۔ اللہ جو تیرا حکم ہے اساں اندے پابند ہیں، اللہ تو سارے گناہ معاف کر رہے ہیں۔ غفرانك ربنا وإليك المصير، یہ چھڑا ہک کو اقرار کر کے اندے بعد دعا ہے۔ لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين۔ اللہ جڑا اونچ نیچ تھی گئی ہے سارے کل، اللہ جڑا کم اسا نہیں کر سکے اللہ تو معاف کر دے، اللہ تو ساری مدد کر، اللہ تو سا کو توفیق دے۔ نبی صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آپ نے فرمائے کہ جڑا بندہ بھاویں عورت ہے بھاویں مرد ہے جڑا مسلمان ڈیہی اچ خواہش تبوں رکھیں دے کہ میں فلانا نیکی دا کام کرے سا، میں روزہ ہی رکھاں ہا سمار دی جوہاں رہی، میں نفل ہی پڑھا ہا، میں اشراق ہی پڑھا ہا، میں نفل ہی پڑھا ہا، میں سنتا ہی پڑھا ہا، میں نماز غسل ہی کرا ہا، میں زیادہ تیاری کرا، بہت سارے نیکی دے ارادے خواہشاں رکھیں دے، میں سپارہ ہی پڑھا ہا، میں ترجمہ ہی پڑھا مگر کر نہیں سکدا۔ اور رات کو سمن کو پہلے اے سورہ بقرہ دے آخری 2 آیات پڑھ گنے، اور سارے ڈیہن دے جڑے انہیں نیکی دے ارادے انہوں سب دا ان کو ثواب مل گئے۔ السلام علیکم۔